السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائیو کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنے تسی سارے خیر و عافیت دے نال ہوو گے۔ اللہ تعالیٰ تمام نو اپنے حفظ و امان دے وچ رکھے، آمین ثم آمین۔ تو بھائیو، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے میلاد شریف دا مہینہ ہے۔ چند دن انشاءاللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ولادت با سعادت دے حوالے دے نال عرض کران گے۔ اللہ تعالیٰ سمجھن دی اور عمل دی توفیق عطا فرمائے۔ بھائیو، یہ یاد رکھو کہ جو کچھ بھی اللہ تعالیٰ نے عطا فرمایا ہے، رب تعالیٰ نے جو کچھ بنایا ہے، یہ سارا دا سارا میلاد والے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دا صدقہ ہی ہے۔ تو آئیے اج میلاد شریف دی تاریخ دے حوالے دے نال عرض کرنے ہاں۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت با سعادت دے حوالے دے نال جیڑی تحقیق کیتی ہے بابا سمسام غیر مقلد نے، اونا دی قلم دے وچوں نکلے ہوئے الفاظ جڑے نے او عرض کرنے ہاں۔ اونا نے میلاد شریف دی تاریخ دے حوالے دے نال اونا نے کی کچھ بیان فرمایا ہے۔ آپ فرما دے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا میلاد شریف یعنی وقت میلاد بوقت پیدائش دا آپ دی پیدائش شریف دا وقت آپ فرما دیں کہ 12 ربیع الاول پیر دا دن جدو ابرہ نو خانے کعبے تے حملہ کیتیاں 55 دن گزر گئے سن، اور کہندے نے کہ جیٹھ دی پہلی تاریخ سی، رات دن دے 24 گھنٹہ دے وچوں 14 گھنٹے گزر چکے سن، باقی 10 گھنٹے رہندے سن، اور کہندے نے کہ بیکرمی 628 سی، اور اسی طریقے کہندے نے کہ یونانی اپریل دا مہینہ سی، اس دی 22 تاریخ سی۔ سورج آسمان دے برجاں دے وچوں برج حمل نو کراس کیتیاں سورج نو 33 منٹ تے 22 سیکنڈ گزر چکے سن، اور آپ فرما دے نے کہ صبح دا وقت سی 4:23 تے اللہ تعالیٰ نے اس جہان تے رحم و کرم فرمایا۔ حضرت سیدہ آمنہ رضی اللہ تعالی عنہا آپ دی گود وچ دو جہاں دے والی، غریباں دے آقا، یتیماں دے ملجا مولا تے ماوا، کل کائنات دے والی اپنے آخری نبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو آپ نو مبعوث فرمایا۔ اور آپ یہ گل کردے نے کہ اس وقت مرغ دی تیسری اذان ہو چکی سی، صبح صادق دا وقت سی، اللہ تعالیٰ نے اپنے محبوب علیہ الصلوۃ والسلام دی جلوہ گری فرمائی۔ تو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلاموں، کائنات دا ذرہ ذرہ خوشی دے نال جھوم اٹھا، کائنات دا ذرہ ذرہ وجد کر رہا سی۔ تو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے میلاد شریف دے حوالے دے نال محدث امام ابن جوزی رحمۃ اللہ تعالی علیہ آپ فرماندے نے کہ جدوں ربیع الاول شریف دا مہینہ شروع ہوتا ہے، مکہ المکرمہ، مدینہ شریف، عراق، یمن، شام، الغرض آپ فرماندے پوری دنیا دے مسلمان اور جتنے عرب ممالک نے آپ فرماندے کہ سارے حضور علیہ الصلوۃ والسلام دے میلاد شریف دا اہتمام کردے نے، مجلساں کردے نے، محفلاں کردے نے، اور برکتاں حاصل کردے نے۔ آپ فرماندے نے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ذکر خیر جدو مسلمان علماء کردے نے، جڑے بد مذہب نے، بد مذہباں نو حضور دا ذکر خیر سن کے ایمان دی دولت نصیب ہو جاندی ہے۔ تو نبی پاک علیہ السلام دے غلاموں، فی زمانہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے میلاد شریف دے موقع تے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے فضائل و کمالات، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی صورت شریف، سیرت شریف اے ہوئی عرض کیتا جاندہ ہے، اور یقیناً مسلمانہ دے اندر محبت اور جذبہ دلان دا ایک ذریعہ ہے۔ میلاد شریف دے وچ کی ہوندا ہے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی نعت ہوندی ہے، اللہ تعالیٰ دی حمد
قرآن پاک دی تلاوت، اللہ تعالیٰ دی حمد، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی نعت شریف اور آپ علیہ الصلوۃ والسلام دی کسے بھی فضیلت نو بیان کیتا جاتا ہے۔ کوئی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زلف امبرین دی گل کردا ہے، کوئی آپ علیہ السلام دے چہرہ انور دی گل کردا ہے۔ تو آپ علیہ الصلوۃ والسلام دے فضائل و کمالات بیان کیتے جاندے نے، اور پھر اس تو بعد نبی پاک علیہ السلام دی ذات تے درود و سلام پڑھا جاتا ہے، اور جو کچھ لنگر ہوندا ہے اس نو لوگاں دے وچ تقسیم کیتا جاتا ہے۔ اس دے وچ کوئی بھی بری چیز نہیں ہے۔ اللہ تعالیٰ اپنے محبوب دا صدقہ سانو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے میلاد شریف دی فضیلت، شان و عظمت، اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دی آمد دا جیڑا کہ ایک مقصد ہے، اللہ تعالیٰ سانو سمجھن دی اور عمل دی توفیق عطا فرمائے۔ آمین بجاہ النبی الامین۔